آدھے محبوب مدینے دی سرزمین کیڑی سرزمین توجہ میرے والے پاسے قرآن پیا پڑھدا کیڑی سرزمین مدینے والی مدینے پہ عاشق بولو جنہاں کو مدینے نال محبت نہیں تو نہ بولو کوئی مسئلہ نہیں کیڑی زمین مدینے والی اکھو کیڑی او کائنات دی ساری زمیناں مل ونجن خدا دی قسم مدینے دی مٹی دا مقابلہ نہیں کر سکدا اج میں آدا میرا راجل پر سونا کوئی آدے میرا مرری سونا کوئی آدے میرا حاجی پر سونا کوئی آدے میرا لنڈی سے دان سونا کوئی آدے میرا کشمیر سونا کھول قرآن اعلان بیان اللہ او بسمو بہار بالادا اللہ فرمائے لو میرے محبوبا لوگ آدھر جو سارے شہر سونے میں رب قسم پیا جینا جو تیرا مکہ بھی سونا تیرا مدینہ بھی سونا ہے اچھی اچھی بولو دا ایکڑا مدینہ اللہ والا دے محمد دا دربار جنت دا ٹکڑا جڑے آدھر مدینہ جنت دا ٹکڑا ذرا اچھی بولو سبحان اللہ جڑے باقی ماں واسطے دعا منگنا یو اس حالے ثواب بچایو تا بولو باقی جڑے صرف منہ رکھنی کرانا یو تا نہ بولو جڑے ثواب سمجھ دن سبحان اللہ دا اما واسطے دعا منگنا ہے تا مدینے دی محبت بولو سبحان اللہ آکھیں سی محمد دا دربار جنت دا ٹکڑا محمد دا دربار جنت دا ٹکڑا صبح و شام نوری سلامی کرے دل محمد اے ادب دا مقام گنہگار بندہ ادب دا مقام گنہگار بندہ اسے درد سارے غلامی کرے دل محمد دا دربار اور ہونے میں آیت پڑھئے امہاتہم دا کیا دے اللہ والا ادے امہاتہم دا مہمانا دسوا اے امہاتہم دا مہمانا دسوا محمد دیا بیویاں مومنہ دیا ماوا حیا کر او جاہل حلالی دا کم نہیں حیا کر او جاہل حلالی دا کم نہیں او ماوا دے شکوے حرامی کرے دل محمد دا روزہ ہے جنت دا ٹکڑا صبح و شام نوری سلامی کرے دل اللہ سیاں جرا بولے سبحان اللہ او کو بھی فرشتے دی طرح روزے دی حاضری نصیب فرما آؤ مسلمانوں عرض پیا کرے نام نبی دا یار آیا بیٹھا ہے ادھے سنیا میرے گھر دے اندر برکت کوئی نہیں کھنڈ چ بھی برکت نہیں گھیو چ بھی برکت نہیں اللہ دے نبی میرے گھر دے چیزیں دے اندر برکت کوئی نہیں میرے محبوب نے فرمایا او میرا یار گھر دے دروازے دے پردہ ٹنگ کیا ٹنگ بولو بولو سمجھ جمتی بھی ہے تو بولو کیا ٹنگ پردہ بنا دروازے دے کو پردہ ٹنگ نبی دے یار نے عرض کی دی سونیا میں تو روزی دا سوال بیٹھا کریں دا تسا پردے دا حکم پہ دے دیا میرے محبوب نے فرمایا میرا یارا ایہو تیرا دروازہ کھلا پیا ہوندا ہے ہی تیری گلی دے وچوں ایک بے نمازی گزردا ہے جے پر دے اندر میں محمد اپنی سچی زبان نال اعلان کر چکیا جی آقا تیری سچی زبان بے نمازی دے بارے کیا دیے اللہ دے نبی فرمیدن میں محمد اعلان کر چکیا جتھا بے نمازی ایک ہوئے چالی گھرے تک اُنڈی نحوست دا سروینا ہے میاں جتھا محلے دا محلہ وسطی دا وسطی بے نمازی ہوئے خدا دی قسم او وسطی دے رحمت
حرمتاں نہیں آمدیاں اللہ دے نبی نے فرمایا بے نمازی دی نظر تیرے گھر دے صحن دے اندر ویندی ہے جناب تو پردہ ٹنگ جا نبی دے یار نے پردہ ٹنگیا ہے معلوم ہویا عورت دے کفن دے کپڑے بھی زیادہ مرد دے چھوڑے نا اللہ فرمائے دنیا والا اگر تساں ایسی قبر دے اندر نہیں لوا سکدے قبر دے اندر انتظام نہیں بنا سکدے اللہ سیاں بل کیا کروں فرمایا روزانہ عشاء دی نماز دے بعد سورۃ ملک پڑھن تہاڈا کم ہے تے تہاڈی قبر دے اندر 18 واٹ دا نہیں کئی کروڑ واٹ دی نور تے روشنی دا انتظام کرن میں اللہ دا کم ہے